عزیزی پا دیوبند پدرانی کلائی قرآن دے ہر چابان درگان دے منلے منظر مفتی ندیم پورا جہان دے ہر چابان درگان دے مفتی ندیم پا منگا گران دے یو کل غندی زوان دے دیوبند آغا کروان دے نیاریگی پروا کوي مناظر اسلام دے ہر جا بند درگان دے نازی کی پدیو بند پدر لکلائی قرآن دے ہر جا بند درگان دے منالی مناظر مفتی ندیم پورا جہان دے ہر جا بند درگان دے مفتی ندیم درمان دے ہر چاہتا قدردان دے یو بہتر خندے انسان دے نیریم کی ہر باطن دفار کندر در اسمان دے ہر چاہ باندے درگان دے نزیگی پدیو بند پزر لکلائی قرآن دے ہر چاہ باندے درگان دے منلے منظر مفتی ندیم پورا جہان دے ہر چابان درگان دے ہر چابان درگان دے ددیو برخولی طالبان دی مفتی ندیم باندی قربان دی باطلان زکا ہے باطلان زکا حیانی منظران کی ہر باطل دا پارداسی او طوفان دے ہر چابان درگان دے نزیگی پدیو بند پسڑ لکلائی قرآن دے ہر چابان درگان دے منلے منظر مفتی ندیم پورا جہان دے ہر چابان درگان دے ذکرتی دی علیمان دی خو مذہب و متقان دی زہد یاردا زوریان دی زہد یار قلم چیک دنو بس زحمت دی میزان دے ہر چابان درگان دے نزیگی پدیو بند پزر لکلائی قرآن دے ہر چابان درگان دے منلے منظر مفتی ندیم پورا جہان دے ہر چابان درگان دے منلے مناظر مفتی ندیم پورا جہان دے دی نظام فرمائش کردہ دیر گران و محترم حضرت مولانا مفتی یوسف شہاب حقانی قاری محمد یسین افریدی حاجی محمد ارمان حضرت مولانا محمد شریف حقانی وہاب نور کرنوال زاہد یارشاہ عبدالوحید وزیر گڑیر اور شاعر انقلاب ہیبت اللہ منتقم آواز دیر جان و محترم جناب امداد اللہ